میرا پتری تسی الف نار پہ بکری پہ پنکھا تے ٹوپی سے سمر پڑھ دے ہو ساڑھے اعلیٰ حضرت دن انج نہ پڑھو الف نال امیر المومنین علی بے نال باب العلوم علی بے نال پیکر شجاعت علی تے نال تابع رسول علی سے نال ثابت قدم علی جیم نال جذبہ جہاد منبع علی ہے نال حفظ المومنین علی خے نال خلیفۃ الرسول علی دال نال دعوت حق دے من والا علی زال نال ذاکر رب علی رے نال رحمت للعالمین دا ویر علی زینال زینب دا بابا علی شین نال ساکی کوثر علی شین نال اللہ دا شیر علی سواد نال صاحب کمال علی زواد نال جنت زمانت دیمن والا علی توئی نال طاہر اتھر علی زوئی نال ظلم مٹامن والا علی این نال عظمت دا والی علی غیر نال غیرت اسلام علی ہووے سنی تے بولے نا فے نال فاطمہ دا شوہر علی حق نعرہ جی فینال فاطمہ دا شوہر علی مہربانی سرکار فینال فاطمہ دا شوہر علی کافنال اے میں جیب وچ رکھاں گا جی اے دے نال اے دا کوئی پتہ نہیں ہڑپے دا متن ٹور پلا دا بھر دے وے فینال فاطمہ دا شوہر علی کافنال کعبے دا گوہر علی چھوٹے کافنال کونو ما صادقین علی لام نال لے کے مثال علی میم نال مظہر العجائب علی عین نال خود عظمت والا علی غین نال غیرت میں اسلام علی فینال فاتح خیبر علی لام نال لے کے مثال علی ہے نال ہدایت یافتہ علی اور بولو نہ بولو اور یہ نال شیر یزدان علی علی حق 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 نعرہ حیدری اللہ فرمائندہ ہے الذین ینفقون فی السراء والضراء ساڑی راہ وچ اوکھے سوکھے ہومن نا او خرچ کر دیں سر تو سب بڑا چنگا سن رہے ہو اور میں تو انہوں کیا دساما میرا امام حسن کون ہے حضرت والا نام ہے بھول گیا والا نام قاری شرافت قاری اتنے باندائی شریف ہے علامہ شرافت بیٹھا ہے جی ٹھیک ہے نا جی شرافت علی اے حسینی لال ساؤنڈ اللہ ریکارڈنگ بیا کر دے بچہ بھی ریکارڈنگ بیا کر دے تسا حلال امام دے پترو سافٹ ویئر ذرا کھولو